محترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، اپنے اپنے گھر اندر تشریف فرما یا پردے اندر بیٹھ کے سننے والی میری اسلامی روحانی ماؤں بہنوں، ملت اسلامیہ دی غیور بہو بیٹیوں، اس گلی بٹنگی اور پورے علاقے چو تشریف لانے والے معزز مہمانوں، اللہ تعالیٰ دی بارگاہ عالی اندر دعا ہے، التجا ہے، استدا ہے، اللہ تعالیٰ ساڈا سب دا مل بیٹھنا، حاضر ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور ذریعہ نجات بنائے۔ جس طرح آج میں اور تسی ساری عظمت قرآن کریم دے حوالے نال مل بیٹھے ہیں، اللہ تبارک و تعالی قیامت والے دن اساں سارے نو حضور دے حوض کوثر تے اکٹھے فرمائے، اور زندگی اندر اللہ تعالی مکے اور مدینے اندر اکٹھے فرمائے۔ جنہ دوستاں نے، احباب نے اس پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے، برادرم بھائی آصف مسعود صاحب اور میرے بڑے ہی پیارے محسن بزرگ ماسٹر نظر محمد صاحب، محمد اکرم صاحب، اللہ تعالیٰ سب دیاں کوشاں کاوشاں محنتاں اللہ توشہ آخرت بنائے۔ حضرات، قرآن پاک دی عظمت دے حوالے نال بات چل رہی ہے، اس بات اندر کوئی شک نہیں ہے کہ قرآن ساری کائنات دیاں کتاباں نالو آلہ ہے، ساری کائنات دیاں کتاباں نالو پنجابی سمجھتے ہیں نا؟ ہاں، لوگ کی ڈرامہ انگریزی بھی سمجھ لیندے ہیں، پنجابی تو آنی چاہیے۔ حضرات، قرآن ساری کائنات دیاں کتاباں نالو آلہ ہے، کیونکہ انہوں نازل کرن والا بھی آلہ ہے، لے کے آن والا بھی آلہ ہے۔ قرآن آلہ ہے، قرآن نازل کرنے والا بھی، جب بولو گے نہیں نا تو پھر میں بھی چپ ہو جاؤں گا۔ قرآن آلہ ہے، نازل کرنے والا بھی، ہاں آلہ ہے، قرآن آلہ ہے، لے کے آنے والا فرشتہ بھی آلہ ہے۔ قرآن اتنا آلہ ہے، جس بولی اندر آیا وہ بولی عربی، ساری کائنات دیا زبانہ بولیاں جو آلہ ہے۔ قرآن اتنا آلہ ہے، توجہ میرے وال، قرآن اتنا آلہ ہے جس دھرتی تے آیا وہ دھرتی مکہ مدینہ ساری روئے زمین تو آلہ ہے، اور قرآن آلہ ہے جس رات قرآن آیا وہ رات لیلۃ القدر ساری راتاں جو آلہ ہے۔ قرآن آلہ ہے، اتنا آلہ ہے جس مہینے چایا وہ مہینہ رمضان سارے مہینے جو آلہ ہے۔ قرآن آلہ ہے، کیوں آلہ ہے؟ جس نبی دے سینے تے آیا وہ نبی ساری آدم علیہ السلام دی اولاد جو آلہ ہے۔ نازل کرنے والا بھی آلہ، لے کے آن والا فرشتہ بھی آلہ، جس نبی تے آیا نبی بھی آلہ، جس بولی چ آیا وہ بولی بھی آلہ، جس مہینے آیا مہینے چ آلہ، جس زبان چ آیا وہ زبانہ چ آلہ، جس دھرتی تے آیا وہ دھرتی بھی آلہ۔ کیوں نہ قرآن آلہ ہوئے؟ قرآن دی عظمت بڑی ہے، قرآن دا شان بڑا ہے، اور سچی بات عرض کرنا، یاد رکھنا، جیڑا آلہ قرآن نال پیار پائے گا اللہ انہوں دنیا چو آلہ بڑھا دے گا۔ حضرات، اگر غصہ نہ کرو، ناراض نہ ہو، میں بھی انسان ہاں، تسی بھی، بولو ذرا، تسی بھی انسان ہو، تسی نیچے بیٹھے ہو، میں کرسی تے بیٹھا، میں نے رب نے کرسی تے کی دی وجہ تو بٹھایا ہے، بولو یار، محسوس نہیں کرنا۔ ایک قرآن آلہ ہے، پیچھے بڑے بڑے چودھری، بڑے بڑے مہر، بڑے بڑے جناب خان، بڑے بڑے ملک صفا اندر کھڑے ہوندے نے، اور ایک مزدور دا بیٹا مسلح تے کھڑا ہے، جب تک اللہ اکبر نہ کہے کوئی رکوع نہیں جا سکتا، جب تک سمع اللہ نہ کہے کوئی سر اٹھا نہیں سکتا، جب تک اللہ اکبر نہ کہے کوئی سجدے جا نہیں سکتا۔ حضرات، اس امام نو، مزدور دے بیٹے نو اتنی اتھارٹی کنے عطا فرمائی؟ قرآن والے رب نے عطا فرمائی۔
قرآن آلہ ہے نا جیڑا اللہ کتاب نال وابستہ ہو گیا اللہ انہوں دنیا چو اللہ بنا دیں دے اللہ دی شانہ اللہ کر دیں دے اللہ دے رتبے اللہ کر دیں دے تائیں تے مالک کائنات نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ خالق کائنات نے فرمایا مالک کائنات نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ مالک کائنات نے فرمایا لوگوں ایک قرآن اساں نازل فرمائے اساں آپ نازل فرمائے یہ دی حفاظتاں بھی اساں آپ کرنیاں نے اللہ اللہ پاک قرآن دی کیویں حفاظتاں کر رہا ہے قرآن کیویں دنیا اندر پھیلدا جا رہا ہے چھوٹا جہا بچہ 7-8 سالاں دا بچہ ہے 7-8 سال دی بچی ہے نا جنوں انگریزی دی سمریاں یاد نہیں ہوندیاں انگلش دے سپیلنگ یاد نہیں ہوندے سٹوریاں یاد نہیں ہوندیاں ایک بچہ جنوں قرآن پڑھنا شروع کر دیندا ہے اللہ قرآن دے سینے چ محفوظ کر دیندا ہے اللہ پاس کس کو قرآن پاک نو بچے دے سینے اندر محفوظ کر دیندا ہے سینہ بسینہ قرآن چلدا آ رہا ہے درجہ بدرجہ قرآن چلدا آ رہا ہے سینہ بسینہ قرآن چلدا آ رہا ہے بڑے بڑے دنیا تے قرآن دے منہ بیری آئے بڑے بڑے دشمن آئے قرآن مٹھان والے قرآن نو مٹھان والے آپ مٹ گئے قرآن نہ مٹا سکے خود مٹ گئے قرآن نہ مٹا سکے قرآن نو کوئی نہیں مٹا سکتا کیونکہ دی حفاظت کرنے والا اللہ ذوالجلال اللہ اکبر کبیرہ کتے مالک کائنات نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ ذوالجلال نے فرمایا لوگوں سو قرآن پاک اندر جو کچھ بھی نازل فرمائے یہ سارا قرآن مومنوں دے واسطے ہدایت بھی بن کے آیا تے شفا بھی بن کے آیا شفا بھی بن کے آیا تے رحمت بھی بن کے آیا اللہ اکبر کبیرہ قرآن شفا بھی بن کے آیا قرآن ہدایت بھی بن کے آیا قرآن رحمت بھی بن کے آیا اللہ اکبر کبیرہ نبی پاک دی حدیث سننا اور اپنے سینے سے محفوظ کر لینا امام کائنات جناب محمد الرسول اللہ ہاں ماشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے اے توحید پرستو اے متبعین سنت اللہ تعالیٰ شاد باد رکھے اللہ تعالیٰ آباد رکھے اللہ تعالیٰ بستیاں آباد رکھے نبی پاک دا نام سن کے درود پڑھیا میں نے یقین ہو گیا علاقہ توحید پرستان دا ہے اے علاقہ نبی پاک دے متوالے دا ہے اے بستیاں نبی پاک دی ختم نبوت نو منن والے دیاں ہاں اس طرح درود پڑھ دیا رہنا ایک بار درود پڑھو گے 10 رحمتاں آن گیاں 10 گناہ مٹ جان گے 10 درجے بلند ہو جان گے سنیے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اقرأ القرآن اقرأ القرآن قرآن پڑھیا کرو صبح پڑھیا کرو شام پڑھیا کرو قرآن پڑھیا کرو مردوں تسی پڑھیا کرو عورتوں تسی پڑھیا کرو بچیوں پڑھیا کرو بچیوں پڑھیا کرو نبی پاک نے فرمایا قرآن پڑھیا کرو کیوں فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ ایک قیامت والے قرآن آئے گا کہ سال اندر آئے گا آپ نے فرمایا یاتی یوم القیامت شفیعاً لِأَصْحَابِهِ قرآن اپنے پڑھنے والے آندہ قیامت والے دن سفارشی بن کے آئے گا قرآن اپنے پڑھنے والے آندہ قیامت نو سفارشی بن کے آئے گا شفاعت کرنے والا بن کے آئے گا تاہی تمہیں پیار نہ کہنا چاہنا یاری نال قرآن دے لال تو ہولی کو سبحان اللہ یاری نال قرآن دے لال تو یاری نال قرآن دے لال تو اپنے ستے نصیب جگا لے تو اپنے ستے نصیب جگا لے تو دن رات قرآن نو پڑھیا کر
راضی رب رحمان نو کریا کر راضی رب رحمان نو کریا کر جنتی درجے اوپر چڑھیا کر اینو پڑھ کے درجے پا لے تو یاری نال قرآن دے او یاری نال قرآن دے لال ہے تو آؤ لوگوں سن لو میرے پاک نبی علیہ السلام نے فرمایا رحمت کائنات نے فرمایا جڑا قرآن پڑھے گا قرآن تے عمل کرے گا ایک قرآن قیامت والے دنوں دی سفارش کرے گا اللہ دی بارگاہ جائے گا عرشاں والے ربا میں تیرا کلام میں تیرا پیغام میں تیرا بیان اللہ ہے تیرا بندہ قرآن پڑھنے والا اللہ ہے تیرا بندہ قرآن دی تلاوت کرنے والا میں دی سفارش کرنے واسطے آیا اپنی رحمت کر دے ایدہ بیڑا پار کر دے اللہ انہوں معاف کر دے جنت دا داخلہ عطا کر دے اللہ اللہ ایک قرآن سفارش کرے گا اللہ قرآن دی سفارش نو قبول فرمائے گا اللہ قرآن دی سفارش نو اللہ قرآن دی سفارش نو ضرور قبول فرمائے گا اور قرآن پڑھنے والے دے درجے بلند فرمائے گا نبی پاک نے فرمایا جن نے قرآن حفظ کیتا ہے جس بیٹی نے حفظ کیتا بیٹے نے حفظ کیتا اور لوگوں اپنے بچیاں نو قرآن دے حافظ بنا لو اور کچے نہیں پکے حافظ بنا لو اللہ اکبر کبیرہ امام کائنات نے فرمایا جن نے قرآن پڑھے ہے اور قرآن تے عمل بھی کیتا ہے اللہ او دا اپنا مقام ہوئے گا قرآن پڑھنے والے دا اپنا مقام ہوئے گا اللہ جنت دے مین دروازے تے کھڑا کر دے گا اگے جنت دے سٹیپ نے جنت دے درجات نے اللہ فرمائے گا اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا بندیا دنیا تے پڑھدا رہے کی بٹنگی گلی کے بٹنگی بٹنگی اوتھے پڑھدا رہے پاکستان پڑھدا رہے مریدیاں پہاڑیاں تو پڑھدا رہے ایبٹ آباد دے ضلع چ پڑھدا رہے جی یا اللہ پڑھدا رہے فرمایا دروازہ کھول گئے پڑھنا شروع کر دے جنت دے درجات شروع ہو گئے نے ہر آن والا درجہ ایک تو اعلیٰ تو اعلیٰ پڑھدا جا جنت دے درجے چڑھدا جا پڑھدا جا جنت دے درجات تے چڑھدا جا جتھے تیری منزلاں مک جان گیاں تے تیری کوٹھیاں شروع ہو جان گیاں اتنا اعلیٰ اللہ مقام بنائے اللہ اللہ میرا بیٹا بھی سنا رہے سے میں بھی سنا دینا اللہ اللہ مسلمانوں ذرا توجہ فرمانا مسلمان قرآن دے نیڑے آؤ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں اللہ اللہ سچی گل ہے سچی بات ہے ایک رشتہ ہوندہ ہے خون دا ایک رشتہ ہے دین دا ایک رشتہ خون دا رشتہ ایک دین دا رشتہ میرے کاغذ اندر سب تو مقدس رشتہ دین اور کلمے دا رشتہ ہے آج جنہ لمبا اور مشکل سفر کر کے میں بٹنگی تو اڈے کول آیا نا اینا سفر کر کے کدے خالہ کولے نہیں گئے کدے چاچے تائے کولے نہیں گئے کدے مامے کول نہیں گئے کسے دنیا دے رشتے کول اتنی دور نہیں گئے جتنے تو اڈے کول دور آیا اے کس رشتے نال آیا ایمان دے رشتے نال قرآن دے رشتے نال دین دے رشتے نال اسلام دے رشتے نال مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلامی خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جے قرآن دے نال دلو پیار پاویں جے قرآن دے نال دلو پیار پاویں اے قرآن دے
منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں اللہ پاک نے قرآن نو شفا بنایا اللہ پاک نے کل مرضاں دی شفا بنایا قرآن نو اللہ اللہ آؤ لوگوں سنو ذرا میرے پاک نبی جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم قرآن پڑھیا بھی کرتے سن تے محبت نال سنیا بھی کرتے سن گل سمجھ آئی میں کی کہ آپ محبت نال قرآن پڑھ دے بھی سن بولو قرآن ایک پڑھن دی مثال سن لو ایک سنن دی مثال سن لو امام کائنات جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم رات نو قیام کر دے رات نو کی کر دے سارے بولو قیام کر دے تہجداں پڑھ دے تے قرآن دیاں تلاوتاں کر دے اتنا لمبا قیام میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کریا کر دے اتنا لمبا قیام کر دے آپ دے پیراں تے سوج پہ جاندی آپ دے پیراں تے ورم پہ جاندے تہاڈی بولی چ ورم کہندے نے سوج کہندے کی کہندے ہو اور پیر سج جانا ہے یہ نا ہاں کو تھوڑی تھوڑی میری رہنمائی کر دے رہے نا ٹرانسلیشن بھی نال ہوندی رہے حضرات امام کائنات رات نو قیام کر دے رات نو تہجد دی نماز پڑھ دے اتنا زیادہ قرآن پڑھ دے اتنا زیادہ قرآن پڑھ دے آپ دے پیراں تے سوج پہ جاندی آپ دے پیر بار سج جاندے اتو قرآن آ گیا اتو اللہ پاک دا پیغام آ گیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا مالک کائنات نے فرمایا سونیا میں قرآن تنگیاں چپان واسطے نہیں اتاریا اے میرے سونے نبی اے قرآن میں تنو تکلیفاں چپان واسطے نہیں اتاریا یا ایھا المزمل اے سونی چادر والے اے مزمل دی کملی والے رات نو قیام کریا کر الا قلیلا مگر تھوڑا قیام کریا کرو یا اللہ کتنا قیام کرا اللہ پاک نے فرمایا نصفہو او انقص منہ قلیلا یا تے ادھی رات قیام کریا کر یا ادھی رات تو بھی نصف قیام کریا کر اللہ واللہ اللہ آپ دے پیراں تے سوج پہ جاندی آپ دے قدم مبارک سج جاندے اللہ واللہ اللہ میں کیوں نہ پیار دے نال کہہ جاواں کٹن راتاں مسلیتے یہ سمجھ آئے تو پھر کہنا سبحان اللہ جنہوں نہ سمجھ آئے چپ رہے میں نے بھی پتا چلے بھی سارے میں سمجھ آ رہی کہ نہیں آ رہی کٹن راتاں مسلیتے کھلوتے آن پیر سج جاندے کٹن راتاں مسلیتے کھلوتے آن پیر سج جاندے اللہ آکھے نہ جاگتنا اللہ آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے اللہ آکھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہووے میرے پاک نبی اتنا لمبا قیام کر دے اور قیام اندر اللہ پاک دا قرآن پڑھ دے اللہ پاک دے قرآن دیا تلاوتاں کر دے میں صدقے جاواں قربان جاواں محبت دے نال سننا ذرا اے تے رات دے قیام نے نا ایک دن جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی نبی پاک دے کول بیٹھے سن بیٹھے حضور نے فرمایا اقرا علی القرآن یا عبداللہ اے میرے عبداللہ بن مسعود جی یا رسول اللہ فرمایا عبداللہ آج میں نے قرآن پڑھ کے سنا کی فرمایا حضور نے قرآن پڑھ میں نے اے میرے عبداللہ میں نے قرآن پڑھ کے سنا جناب عبداللہ بن مسعود نے عرض کیتا ہے انا اقرأ علیک و علیک انزل اے سونے کملی والے مصطفیٰ جی تُس
तुसां ते कुरान नाज़िल हुंदा है। आका जी मैं जनाब नू कुरान सुनावा, मैं कोई तुहाडे नालों सोहना ते नहीं पढ़ना जानदा, आका जी मैं तुहाडे नालों बेहतर ते नहीं पढ़ना जानदा, तुहाडे सीने ते कुरान नाज़िल हुंदा है। अल्लाह वल्ला अल्लाह, मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अल्लाह अकबर कबीरा, रहमत कायनात ने फरमाया, उहिब्बु अन अस्मा मिन गैरी, उहिब्बु अन अस्मा मिन गैरी। ए मेरे अब्दुल्ला, मैं कुरान पढ़दा ते रहना ही हां, कुरान दियां मैं तिलावतां ते करदा रहना, अज मेरा कुरान सुनने नू जी करदा, अज मेरा सारे कहो हाँ थोड़ा भी सुनने जी करदा है। बोलो खुद भी पढ़िया करो, बेटियां को कुरान सुनिया करो, बेटियां को बेटियां को कुरान सुनिया करो, उलमा को कुरान सुनिया करो, कुरान दी मोहब्बत रखिया करो, कुरान दी उल्फत रखिया करो, कुरान दी पाक दी चाहत रखिया करो। आपने फरमाया इन्नी उहिब्बु अन अस्माहु मिन गैरी, आज मेरा कुरान सुनने में जी करदा है, आज दिल करदा है पढ़ने वाला कोई और होवे, सुनने वाला मोहम्मद होवे। आज मेरा जी प्या करना है, पढ़ने वाला कोई और होवे, सुनने वाला मोहम्मद मुस्तफा है। आज मेरा कुरान सुनने जी करदा है। जनाब अब्दुल्ला फरमाते मैं पढ़ना शुरू कीता, मैं पढ़दा जा रहा, नबी पाक सुनते जा रहे, तवज्जो नबी पाक सुनते जा रहे, आपने नीवियां पाइयां, कुरान पढ़ी, कुरान सुनी जा रहे, मैं पढ़ी जा रहा, पढ़दे अब्दुल्ला फरमाते ने जदों मैं सैर ते आया, फकैफ इज़ा जीना मिन कुल्ली उम्मतिन बिशहीदिन वजीना बिका अला हाउलाई शहीदा, फकैफ इज़ा जीना मिन कुल्ली उम्मतिन बिशहीदिन वजीना बिका अला हाउलाई शहीदा। के कायनात दा कुरान पढ़े अब्दुल्ला बिन मसूद ने, वो कैसा मंजर होएगा, वो कैसा समा होएगा, वो कैसे लम्हात होंगे, वो कैसी कड़ी होएगी जिस वेले हर उम्मत दा मैं गवाह तलब करांगा, हर उम्मत दा गवाह आएगा। अल्लाह वल्ला यकीनन हर उम्मत दा गवाह उस उम्मत दा नबी होएगा। नबी अल्लाह पाक ने फरमाया सोनिया मैं तेनू इन्हां सारे ते गवाह बनावांगा, ए मेरे मोहम्मद तुसां इन्हां सारे ते गवाह बनोगे। आपने अपने बारे सुनिया ना कि मैं क़यामत नूं इन्हां सारियां दा गवाह बन के आना है। आपने अपनी जात के बारे कुरान सुनिया, आपकी अखियां च आंसू आ गए, आपने रोना शुरू कर छड़िया है, आपने रोना शुरू कर छड़िया है। आका रोई जा रहे नाले इशारा कर रहे हस्बुका या अब्दुल्लाह, हस्बुका या अब्दुल्लाह, ए मेरे अब्दुल्ला बस कर मेरे अब्दुल्ला तिलावत खत्म कर। जनाब अब्दुल्ला फरमाते मैं तिलावत रोकी, खामोशी इख्तियार की थी, दिल कीता मैं हजूर दा चेहरा वेखा, इंज मैं नजर उठाई, नबी पाक दे मुखड़े ते नजर पाई, नबी पाक दे चेहरे ते नजर मारी, मैं की वेख्या है अल्लाह ते हबीब रो रहे ने, आप दी अखियां च आंसू जारी ने, रहमत कायनात रोई जा रहे ने, आप दी अखियां च रहमत आंसू जारी ने, आका कुरान सुन के रो रहे ने। नबी पाक की सुन के रो रहे ने, बोलो आज का उम्मती मिरासियों के लतीफ़े सुन सुन के हंसता है। मोबाइलों के अंदर जुगतां भरियां ने, रिकॉर्ड कीते लतीफ़े, ड्रामे, मिजाइया ड्रामे, फनी ड्रामे, हंस रहे, अपनी बीवी को सुना के हंसा रहे, अपने बच्चों को हंसा रहे। नाओ मुसलमाना, जिस नबी का कलमा पढ़े, जिस महबूब का हमने कलमा पढ़ा, वो नबी कुरान पढ़ के रोया, वो नबी कुरान सुन के रोया। कभी कुरान पढ़ के रोए, कभी कुरान सुन के रोए। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की अखियां च आंसू जारी। जनाब अब्दुल्ला बिन मसूद फरमाते ने फईज़ा हुआ आईनाहु तज़रिफ़ान, मैं की
تکیائے رحمت کائنات دیاں اکھیاں چانسو جاری نے آقا روئی جا رہے نے نبی پاک روئی جا رہے قرآن سن کے رو رہے نے اللہ اللہ حضرات گرامی ذرا توجہ فرمانا ایک دن نبی پاک علیہ السلام نے میری اور تسانی اماں عائشہ رضی اللہ تعالی عنہ طرف فرمایا آپ نے آواز دے کے بلایا عائشہ جی میرے آقا فرمایا عائشہ جلدی آ میری بات سن میرا ملکم پہ گیا ہے اماں عائشہ آئی تے آنے اندر دیر ہوگی آنے اندر تھوڑی جی دیر ہوگی تھوڑی جی تخیر ہوگی آپ نے فرمایا عائشہ تاخیر نل کیوں آئی ہے لیٹ کیوں آئی ہے کی کر رہی سے عرض کی تھی یا رسول اللہ میں مسجد اندر ایک تہاڈا شاگرد قرآن پڑھ رہا سی میں قرآن سن رہی سی مسجد اندر تہاڈا شاگرد کی کر رہے سی بولو قرآن پڑھ رہے سی اور میں قرآن سن رہی سا اللہ اللہ جتنے آئے نے سب نو اس مسجد دیا زیارتاں کرا اللہ اس مدینے دیا زیارتاں کرا دے دل وچ ارمان رکھیا کرو میں جملے بنائے بڑے پیارے تواڈے واسطے تواڈی نظر کرنا چاہنا تواڈے واسطے دعا کرنا چاہنا اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے جن نے جانا ہے بولے دوسرا تکلیف نہ کرے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے کتے زندگی مکنا جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے میرا کملی والا اللہ سانو بھی صدقے اوتھے اللہ توانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے مدینے دیا پیاریاں گلیاں جتھے لائیں نبی جی دلیاں پھر سنو بڑے پیار والا جملہ ہے مدینے دیا پیاریاں گلیاں جت لائیں نبی جی دلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دلال پجاوے اللہ او دن چھتی آوے ہر مومن مکے جاوے اللہ اللہ حضرات میرے پاک نبی نے بلایا اماں عائشہ نو اپنی بیوی نو بلایا ساڈی اماں نو بلایا عائشہ قریبا آنے اندر دیر ہو گیا آپ نے فرمایا عائشہ کی پی کرنی سے یا رسول اللہ مسجد دے اندر تہاڈا شاگرد قرآن پڑھ رہا سی وہ بڑے پیارے انداز اندر پڑھ رہا سی میں قرآن سن رہی سا آپ نے فرمایا اچھا اتنا پیارا قرآن پڑھدا سی فرمایا تو ٹھہر میں پتہ کر کے آؤں کون ہے نبی پاک خود چل کے آئے تو جو میرے وال امام کائنات خود چل کے آئے مسجد کی دیوار نہ لگ کے کھڑے ہو گئے مسجد کی دیوار نہ لگ کے کھڑے ہو گئے اندر تکیا میرے محبوب پاک نے اندر تکیا ہے کہ اندر کون قرآن پڑھ رہا ہے کون اتنا پیارا قرآن پڑھنے والا قاری قرآن ہے کون اتنی خوبصورت آواز اندر پڑھنے والا قاری قرآن ہے میرے پاک نبی نے دیکھا نا اللہ واللہ نظر ماری حضرت سالم حضرت اونچی بولو حضرت سالم مولا حذیفہ اللہ پاک تو قرآن پہ پڑھ دے گے اتنا پیارا انداز قرآن پڑھنے دا اتنا پیارا لہجہ قرآن پڑھتا ہے نبی پاک سن دے رہے اتنی خوشی آئی نبی پاک نو آپ نے فرمایا الحمدللہ الحمدللہ توجہ میرے ول فرماؤ الحمدللہ الذی جعل فی امتی مثلک اللہ جی تیرا شکر ہے میری امت اندر ایڈا سونا قرآن پڑھنے والے تو قاری قرآن پیدا فرمائے اللہ واللہ اللہ یا عرشاں والے یا ربا تیری ذات دا میں
शुक्रिया अदा करना तो मेरी उम्मत अंदर एडा सोना कुरान पढ़ने वाले कारी पैदा फरमाए। अल्हम्दुलिल्लाह जअल फी उम्मती मिसलका। अल्लाह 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 दा शुक्र अल्लाह पाक ने मेरी उम्मत अंदर एडा सोना कुरान पढ़ने वाले कारी पैदा फरमाए। और यार आज बेटा कुरान पढ़े बाप कहता अल्हम्दुलिल्लाह अल्लाह तेरा शुक्र है मेरा बेटा कुरान पढ़ रहे। और लोगों बेटी कुरान पढ़े माँ कहे अल्हम्दुलिल्लाह अल्लाह तेरा शुक्र है मेरी बेटी कुरान पढ़ रही है। कोई शागिर्द कुरान अच्छा पढ़े उस्ताद कहता है अल्हम्दुलिल्लाह मेरा शागिर्द कुरान पढ़ रहे। नबी पाक ने अपने शागिर्द का कुरान सुनया फरमाया अल्हम्दुलिल्लाह मेरा शागिर्द कितना प्यारा कुरान पढ़ रहा है। शागिर्द का कुरान सुनया नबी पाक ने। हजरात सुनो अर्ज कर रहे हैं नबी पाक मोहब्बत चाहत उल्फत नाल कुरान पढ़ते भी सन। कुरान बोलो असा की करना है पढ़ना भी है सारे बोलो। इधर आवाज़ बहुत कम आ रही खैर ते है मेरी समझ नहीं आ रही तुहानू आ रही समझ तो फिर कुछ ना कुछ तो बोलो यार। मोहब्बत नाल कुरान पढ़ना भी है कुरान सुनना भी है कुरान पढ़ना भी है कुरान सुनना भी है। कुरान पढ़ने वाले का भी सवाल सी बढ़ेगा इंशाअल्लाह।